بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں جی صابر پنجابی۔ ایہہ چھوٹی جیہی ویڈیو آ، ویکھ لو، انشاءاللہ مزہ آئے گا۔ گل ایداں کہ بندہ کوئی بیمار ہو گیا تے بیمار وی واہوا ہی ہو گیا تے اوہنوں نا گھر والے ہسپتال لے گئے۔ ہسپتال لے کے گئے نا تے ڈاکٹر نے جواب دے دتا۔ ڈاکٹر نے کہیا بھئی لے جاؤ، ایہدی خدمت کر لو۔ اچھا، اللہ پاک جنے بیمار نیں، پریشان نیں، جتھے کتے نیں، ہسپتالاں اندر، گھراں اندر بیمار نیں، پریشان نیں، اللہ پاک اوہناں نوں تندرستی دیوے، صحت دیوے۔ ساڈی دعا اے اللہ پاک ہر کسے نوں اپنی رحمت نال نوازے۔ اس برکتاں والے مہینے دے وچ اللہ پاک ساریاں نوں معاف کر دیوے۔ جتھے وی دکھ تکلیف ہے کسے نوں، اللہ پاک معاف کر دیوے۔ میرے ویر، میرے بھرا، میرے ویڈیو ویکھن والے، اللہ پاک ایہناں نوں تندرستیاں دیوے، اللہ ایہناں دے رزق چ، مال جان چ برکت پاوے۔ اچھا، گل ایداں، تے آہ میں ایتھے آ کے بیٹھا وی آہ کنک آ ہری ہری، تے آہ سامنے پمپ آ، پٹرول پمپ، تے ایدھرلی سائیڈ تے آبادی آ، ایہہ آبادی آ، نال ہی ساری آبادی آ۔ میں ایتھے نزدیک ہی ایتھے رہائشی آں تے میں ایتھے آ کے بہہ کے ویڈیو بناؤنا۔ شام the time آ، سورج غروب ہو رہیا، بڑا اچھا ماحول آ۔ اچھا، گل ایداں کہ اوہ نا میں ایتھے چنگا لگدا ایتھے آ کے بہنا۔ اچھا، میں نا اوہ گل کردا پیا سی۔ اچھا، ڈاکٹر نے اوہنوں جواب دے دتا بھئی ایہنوں گھر لے جاؤ، ایہدی خدمت کر لو۔ اوہ ہن اوہدے منڈے اوہنوں گھر لے آئے تے اوہ آپدے گھر والیاں نوں نصیحت کردا پیا تے اوہ منجی تے بیٹھا تے لاگے سارے بیٹھے، آپدے گھر والیاں نوں نصیحت کردا پیا۔ بیگم آپدی نوں کہندا، بھلیے لوکے، میرے مرن توں بعد نا توں ویاہ کرا لئیں تے ویاہ کرا لئیں تے نالے نا جیہڑا میرا نواں سوٹ توں میرے واسطے سوایا سی نا، جیہدے نال توں ویاہ کریں گی، ایہہ وی اوہنوں پوا لویں۔ تے اوہ مائی ایہہ گل سن کے رون لگ پئی۔ اوہنے کہیا، بھلیے لوکے، کی ہویا؟ ہالے تے میں چنگا بھلا، توں پہلوں ہی رون لگ پئی۔ اوہنے آکھیا، نہیں نہیں، میں رونی اس توں آں کہ ہو سکدا جیہڑا توں نواں سوٹ تیرا، اوہ ہو سکدا گامے نوں پورا آوے کہ نہ آوے۔ کئی لوک ہوندے، اوہناں نوں اپنی پے جاندی کہ میرا اگانہہ کی بنو گا۔ محبتاں دا تے غیر محبتاں دا ایتھوں پتہ لگدا۔ اگر ویڈیو چنگی لگی آ تے لائک کر دیو، نہیں چنگی لگی ڈس لائک کر دیو۔ اگر ویڈیو تے پہلی واری آئے تے چینل نوں ضرور سبسکرائب کرنا۔ سانوں دیو اجازت، اللہ حامی ناصر۔